في التوراة إعلان وفي الإنجيل. بسم الله. إظهاره وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ. الَّذِي مرتين وضربة علي في يوم الخندق أفضل سکلائیں نعرہ حیدری یا علی علیہ السلام مولا یا سین والقرآن الحکیم. وسدے رو بابا جنہ قرآن تے فرمان غور نال سنیا اس تے محمد راضی محمد دی دھی راضی. چاچا جی زندگی ہوئی سٹیج سیکٹری صاحب ایک لفظ مسیب دا پیادا تو اڈے اکھاں دے وضو واسطے جوانی مانے جڑا ذاکری دنیا چ کہہ نہیں آکھیا یاسین والے گھرانے نو لٹ پے گئے. بھلو بھی سونی ہے کیتی شام تک دا زوار بنے. آج تک ذاکرین مولوی جو یہ الفاظ کہنی آکھے حسین دی عطا ہے ایک فقیر دی دعا ہے یاسین علی گھرانے نو لٹ پہ گئی. اِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ عَلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ. مستقیم آلے مارے گئے. بھلو بھی یاسین آلے گھرانے نو لٹ پہ گئی. مستقیم آلے مارے گئے. مومنہ میں قرآن کے پڑھنے قرآن پڑھ گیا. بطول دا پتر تو کیڑے ملک دا وسدا کاری. یا زہرا سین مکان قبول فرما دی. تو کیڑے ملک دا وسدا کاری. تو آکوں کہیں قرآن پڑھایا ہے. وقت سنو میدہ میں قرآن کے پڑھنے قرآن پڑھ گئی. بطول دا پتر جس دا جسم کربلا دی گرم ریت قرآن پیا پڑھ دائی. سر لو کے نیزت تلاوت پیا کرے دائی. ایک مومن نام عزیر اکبر دی برات دی انتظار کھڑائی. ڈٹھا سکاریے جدہ دھڑ کوئی نہیں نو کے نیزت قرآن پیا پڑھ دائی. روندو یا ساند قریب آو کے سانگ چا ہاتھ پائے آدھا کھلوتا ہے تو کیڑے ملک دا
انج نہیں پیمبر پڑھ سکدے جی کرا جی انج حق انج بندا علی دی دھی راضی انج حق بندا چاچا جی انج حق بندا سندا علی دی دھی تیرے تے راضی ہوئے اللہ تیری ہائے قبول کرے زندگی دا کوئی پتہ نہیں مومن نام زہر شیرین دا شوہر اکبر دی برات دی انتظار گھڑائی ڈٹس کاری ہے جیدہ دھڑ کوئی نہیں نوک نظت قرآن پیا پڑھدا ہے آدھا کھلوتا تو کیڑے ملک دا وسدا نہیں پیمبر پڑھ سکدے جی میں تساں پڑھ اگلا لفظ سنے آدھا کھلوتا ہے گود رسول دا پلے آئے یا کھیر بطول پلائے رب جانے گئی مجبوری کیوں ظالم سانگت جائے آدھا جڑی اوکھی منزل تے قرآن پڑھ سکتا ہے او ظالمہ نال لڑ سکتا ہے آدھا گئی مجبوری ہے اوکھی منزل تے قرآن کیوں پیا پڑھتا ہے اولے اولے آواز یو زہر نانے دا دین نائی بچدا آواز یہ تو جو نانے دا دین بچا منایا بدائے تو کوئی حسین ہے واہ بھائی واہ واہ بھائی واہ آل محمد راضی ہوئی آواز آندھی ہے تو جو نانے دا دین بچا منایا بدائے تو کوئی حسین ہے سیدہ دے سنیان مورے نبوت دا سوار میں حسین بھلو بھی یار سونا سندہ بیٹھے بس صرف مسیب علی دی دھی راضی ہوئے تو آڑے تھے اچھا قبلہ جڑا بندہ حالی تک روان واسطے تیار نہیں ہو یا حسین دے ناتے وکھے میرے پاسے میں تیرے گو ہاتھ جوڑ کے ایک سوال کرے نا جواب چا دے میں وکھے سر چاہ کے میرے پاسے وکھو سارے وکھو میرے پاسے ہاں جی تو وہ آسی نا جڑی سین دی مہر لگ سی اللہ راضی ہو سی تو حسین تہن جا سی میں یہ کچھ پوچھ دا جس گھر رچ اکبر دی برات آمنی آئی یقیناً مولا دا سٹیج سیکٹری اللہ دے ناتے دسو گھر تا سجی ہوئی ہو سی نا کلینہ وچھی ہوئیاں کرسیاں لگی ہوئیاں جنہوں رومن نہیں آیا سر چاہ کے ویکھیں اتنا پوچھدا علی دیاں نواں دیاں کلینہ تے بیٹھیاں نہیں یا کرسیاں تے سونی ہے کیتی ہے نہ کلینہ تے نہ کرسیاں تے چپ کر کے مٹی تے بہ گئی ہیں شیری قریب آ کے ہاتھ جوڑ کے آدھی بی بی کلینہ تے ببو کرسیاں تے ببو میرے اکبر دی برات آمنی میری سین فرمے دیا نہ روا ساڑے کلینہ تے باہن دے موسم ٹر گئے تیرے جوانی مانے بچے یار زندگی دراز ہوئے جنہ دی ہائے پہ نکل دیئے اللہ تیرے پردے سلامت ہے ساڑے کلینہ تے باہن دے موسم ٹر گئے آدھی اللہ مان کرام بی بی کیویں میری سین فرمے دیا میرے جوان مارے گئے میرے مہمان مارے گئے میرے پتر کس گئے میرے 9 بھیرا مارے گئے میں بھیرا ماں دی لاش تے کہیں نہیں رومن دیتا آدھی اللہ مان کرام بہوں وڈی لٹی ہوئی میری سین فرمایا کدائیں کوئی لٹی ہویا کافلہ آوی دعا منگاویں اچھا بابا میں قطار جدید کیتی اس جوانی مانے اس قطار ایک بی بی اشارہ میں کرنا ہے سمجھنا تیں کوشش کریں نا میں سینی دے نہ چاہواں اس قطار ایک چھوٹی بی بی ہے امام حسین دے دل دا چاہنے معصوم حسین سے ڈٹھے سے نا چھوٹی تے کہہ دین چھوٹی سین دے قریب آ کے ہاتھ جوڑ کے آدھی بی بی تو چھوٹی ہیں نہ لے کہہ دینے دعا منگا اللہ تیری دعا سن سی میری سین فرمیندی ہے میرے چہرے در ویکھ میں یتیم سونی ہے کیتی ہے بی بی آدھی ہے میرے چہرے در ویکھ میں یتیم آدھی اللہ مان کراں یتیم کہہ دین تو دعا منگا اللہ تیری دعا سن سی میری سین فرمیندی ہے میں کہہ دین ہو کے یتیم ہو کے میری گل من اس قافلے دی سالار و سفید سارا لی بی بی ہے اللہ یہ دی دعا بہوں سن دے آواز آندھی ہے نہیں بی بی توں دعا منگا علی دی دھی ماری حق بی بی فرمین دی معصومہ شیرین جو آدھی پئی دعا
منگا بھلو بھی جی کرا میں نو کرا جلے جی کرم بابا جلے بی بی آدھی معصومہ شیرین جو آدھی دعا منگا دعا دی اجازت ملی حسین دی تھی دعا دے ہاتھ بلند کی دے میری زین عقل مان کے آدھی ساریاں بیویاں اور رل کے الہ یمین کھائے بابے دے مرن دے بعد میری دھی دی پہلی دعا شاباش اللہ زواری کراوی بسم اللہ کرم بابے دے مرن دے بعد میری دھی دی پہلی دعا ہے میری زینہ دی شیرین کیڑی دعا منگا آوازاں دی منگ دعا مینو پیر حسین ملے آوازاں دی ہونے ہر بی بی آکھیا الہ یمین منگ دعا مینو مولا غازی ملے بی بی آدھی ہونے ہر بی بی آکھیا الہ یمین منگ دعا مینو علی حسین ملے ساریاں بی بی الہ یمین آکھیا اللہ تیری زندگی کرے رومنا لا دعا دے ہاتھ تلے کر کے آدھی چوکھی دیر بعد بلسن ہولے ہولے آواز آئیے صبر کر تینوں پتہ لگ ویسی یہ لٹی ہویا کافلہ کونے یا زہرہ جی کرا یہ حق بڑھتا جی کرا میں نو کرا جوانی مانے علی دی دھی راضی ہوئی مجلس دی زینت لوگ بیٹھی ہوئی اللہ تواڈی مکان قبول کرے پردے غیبت بیچ بیٹھی ہوئی سیر تیری مکان قبول کرے زندگی دا پتہ نہیں یار دعا دے ہاتھ لے کر کے آدھیے چوکھی دیر بعد مل سے نہ دا پتہ لگ ویسی لٹیوں یا کافلہ گھوڑے وڈی سیر دے قریب آکے ہاتھ جوڑ کے آدھیے بی بی ٹھنڈا پانی پسند کرے سو یا کھانا بی بی آدھیے نہ ٹھنڈا پانی نہ کھانا اگر اجازت دے میں تیرے ویڑے جو رونا پسند کر یا زہرہ سین راضی ہوئی شام دی ملکہ جاجہ راضی ہوئی آواز آندھیے تیرے گھر اتنا ٹھنڈا پانی نہ کھانا میں تا رونا پسند کرے اچھا بی بی ضرور رو لیکن جلے اکبر دی برات آوے کئی بی بی نہ روے سین فرمائے کوئی نہ روسی ہر بی بی اٹھی ہے ہر بی بی چاچے ماتم کی تے یا چانک ایڈا دکھا وین آیا شیری دیاں تلیاں زمین جا لگیاں آواز پیان دی آئے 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 حسین یا زہرہ جی کرا جی میں تیرا نوکر بھیجا آواز بیان دی آئے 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 حسین شیرین دیاں تلیاں زمین جا لگیاں ہاتھ جوڑ کے آدھیے بی بی تو آدھے چو حسین دا نا کہہ جائے ہر سین جوانی مانے وڈی سین آلے پاسے اشارہ کی تے زندگی ہوئی وڈی بی بی دے قریب آکے ہاتھ جوڑے آدھیے بی بی ساریاں رویں تو نہ رو سین فرمایا میں کیوں نہ رواں بی بی جی کرا جی میں نو کرا بابا بی بی ساریاں رویں نیک تو نہ رو بی بی آدھی میں کیوں نہ رواں میرے جنوں مارے گئے میں کیوں نہ رواں میرے جو بچڑے کھس گئے نادی بی بی جڑا نہ تے جائے وہ تا میرے پیر حسین دا نا ہے اور جمانی مانے آدھی اچھا رومن تو نہ روک اچھا نہ روکیں دی وقت وین تبدیل کر سین فرمایا میں کیڑے وین کراں شیرین آدھی ہے تو بھرا دے بھرا مند نہ جا کے رو سین فرمایا اے بھی منظور ہے پہلا وین کر کے آدھی ہے ہائے او حسن دویر آواز آندھی ہائے آئے او غازی دویر ہائے او محمد حنفی یادو جی میں تیرا نوکر جی بسم اللہ کرا ہاتھ نہ جوڑ جوانی مانے میں تیرا نوکر آواز آندھی آئے او حسن دویر آئے او غازی دویر آئے محمد حنفی
انبیاء دا ویر آدھی بی بی ہاں لے گئے وین تبدیل کر ہون بھیراو دے پتران دے نا چا کے رو زندگی ہوئی جڑے آکھیں پتران دے نا چا کے رو سینا دیئے اے بھی منظور ہے پہلا پہلا وین کر کے آدھے ہائے او سجاد بابا ہائے او علی اکبر دا بابا ہائے او علی اصغر دا بابا یا زہرا جی جوانی مانے زندگی ہوئی یار علی دی دھی راضی ہوئے آدھی بی بی وین تبدیل کر ہاں لے گئے نو زندگی ہوئی جائیاں دے پردے سلام حضرانی بی بی آدھی کیڑے وین کر آواز آدھی بھراؤ دیاں دھیاں دے نا جا کے رو سین فرمایا اے بھی منظور پہلا پہلا وین کر کے آدھے ہائے او سغرا دا بابا ہائے او کبرا دا بابا ہائے سکینہ دا بابا یا زہرا جی جوانی مانے جی بسم اللہ کرا بابا جی کرا آخری وین تو دعا پیا کرے نا آدھی بی بی ہاں لہ گئی ہے جلدی کر وین تبدیل کر بی بی آدھی ہون دس میں کیڑے وین کرا آواز آدھی بھرا دیاں بھینی دے نا جا کے رو سین فرمایا اے بھی منظور ہے بی بی آدھی انج نہیں سر تو چادر لاؤ میرے گال بائیں با میں بھرا دیاں بھینی دے نا جا کے رو پہلا پہلا وین کر کے آدھی آئے او میں اجڑی آلیہ دویر یا زہرا جی بسم اللہ کرا جی میں نو کرا بابا ہاتھ نہ جوڑ حسین دی ماں راضی ہوئی آخری وینے تے جھولی پھیلا میں تیرا نو کرا یار دعا پیا کرے نا جنہ دی ہاں جو وستی پہیے یا رومن دی شکل بنائی بیٹھا ہے اس وقت تک موت نہ آوی جب تک شام دا زوار نہ بنے بابا علی دی عزت دی قسم یادی اللہ ماؤن کرا تو کیڑی زینوے بی بی آدھی آج مدینہ ہوئے تو قرآن پڑھنا ہوئے قرآن تیرے ہتھاں تو پرواز کرے تینو پتہ لگیا میں کیڑی زین یا زہرا زندگی ہو بھی یار زندگی دا پتہ کوئی نہیں آخری وین جگر دا زور لاؤ کے پڑھا تو سن جھوری پھیلاک علی دی عزت دی قسم آدھی ہے سار تو چادر لاؤ میرے گل بائی با پہلا پہلا وین کر کے آدھی ہے ہائے میں اجڑی زینب دا ویر آدھی ہے بی بی تو کیڑی زینب ہے آدھی ہے مدینہ ہوئے تو قرآن پڑھنے جلدی نال توڑیے قرآن چاہیا بھائی جان حالی چند قدم دور ودی آئی یہ قرآن ہتھاں تو پرواز کیتا ہے قرآن کھل گئی ہے برکیاں جو آواز ہے یہ بھول نہیں یہ مدینے علی زینب یہ بسم اللہ کر آواز ہے یہ بھول نہیں ہے مدینے علی زینب آدھے کیویں منا جے دے غازی جے بھراؤ غازی دا نام آیا ہے علی دی دھی دا وین بلند ہویا ہے اچھا وین کر کے آدھی ہے میرے مک گئے مان بھراواں دے تے جدہ شام غریب آ گئی لہے چادر گئی اللہ اللہ